بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أرسله الله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة، وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما رب زدني علما رب زدني علما. قال الله تعالى وتبارك في القرآن المجيد والفرقان الحميد. بسم الله الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم
له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. قال النبي صلى الله عليه وسلم: لكل شيء سلام وإن سلام القرآن سورة البقرة وفيها آية هي سجدة أي القرآن هي آية الكرسي. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاکرین. یا الہی جب تک میرے بدن میں جان رہے، یا الہی جب تک میرے بدن میں جان رہے، میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے. یا الہی جب تیرا آسمان دیکھتا ہوں، بسا اس میں ایک جہان دیکھتا ہوں، نہ جانے کتنے جہانوں کی سیر کر جاتا ہوں، جب کھول کر تیرا قرآن دیکھتا ہوں. کروڑوں انعامات ہیں تیرے بندوں پر، جب کھول کر سورت رحمان دیکھتا ہوں. ہر شے پر ہے رحمت تیری، پھر کیوں پریشان انسان دیکھتا ہوں. جانور پیدا کیتے تیری رضا واسطے، جانور پیدا کیتے تیری رضا واسطے، چاند سورج تے ستارے ہیں ضیا واسطے، سرسبز کھیتیاں پیدا کیتیاں تیری غذا واسطے، سارا جگ بنایا تیرے لئی، پر تو بنایا گیا رب واسطے. ہر قسم دی حمد و ثنا، تعریف، کبریائی، بڑائی، تمہیدات، تمجیدات، تخلیقات، وحدانیت، الوہیت اور ربوبیت اللہ وحدہ لا شریک دی ذات واسطے. کروڑہ درود و سلام امام الاولین والآخرین، امام المجاہدین والمتقین، امام الحرمین والقبلتین، و امام الحسن والحسین، و امامنا فی الجنہ، کل کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس سے رحمت، بخشش دی دعا آل رسول، اہل بیت، اصحابہ کرام، تابعین اعظام، ائمہ دین، محدثین، بزرگان دین رحمہم اللہ تبارک و اجمعین دے واسطے. مختصر حمد و ثنا تو بعد قرآن پاک دی سورۃ البقرہ آیت نمبر 255، جس آیت نو آیت الکرسی کیا جاندا ہے، اس آیت کریمہ نو تسا احباب دے سامنے تلاوت کیتا ہے. اس آیت کریمہ دے اندر اللہ رب العالمین دی الوہیت، اللہ رب العالمین دے اسماء و صفات دا ذکر کیتا گیا ہے. یہ آیت
مقام اور مرتبے دے اعتبار نہ پورے قرآن تو سب تو اعلیٰ اور فضیلت والی ہے۔ یہ آیت کریمہ انسان دی زندگی واسطے بڑی ہی بہترین آیت ہے، کیونکہ یہ آیت انسان دی حفاظت کرنے والی ہے۔ یہ ہوئی آیت انسان نو جنت دے اندر لے کے جان والی ہے۔ اور حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ حدیث بیان فرماندے نے، جامعہ ترمذی دے اندر روایت نقل ہے، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے کہ محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا علیہ السلام فرماندے نے، لِكُلِّ شَيْءٍ سَنَامٌ، ہر ایک چیز دی ایک کوہان ہویا کر دیے، ہر ایک چیز دی ایک بلندی چوٹی دا مقام ہویا کر دائے۔ وَإِنَّ سَنَامَ الْقُرْآنِ سُورَةَ الْبَقَرَةِ، آقا فرماندے نے قرآن دی چوٹی، قرآن دی بلندی دا مقام، قرآن دی فضیلت دا مقام اللہ پاک نے قرآن پاک دی کوہان اور چوٹی سورۃ البقرہ، سورۃ البقرہ نو قرآن دی چوٹی بنا دیتا۔ پھر میرے محبوب پیغمبر اعلان فرما دینے، وَفِيهَا آیَةٌ، سورۃ البقرہ دے اندر ایک آیت کریمہ ایسی ہے، ہی سیدۃ، جیڑی سارے قرآن دی سردارے، ای القرآن ہی، آقا علیہ السلام دے کولو صحابہ نے پوچھا، اے اللہ دے پیغمبر جی، قرآن دے مقام مرتبے چوٹی اور کوہان دی جگہ سورۃ البقرہ ہے، اور اس سورت دے اندر وہ کیڑی آیت ہے جیڑی ساری قرآن دیاں آیتاں دی سردار ہے، جیڑی قرآن دیاں ساریاں آیتاں نالوں زیادہ فضیلت والی ہے؟ محبوب پیغمبر فرماندے نے، ہی آیت الکرسی، اے میرے صحابہ وہ آیت الکرسی ہے جس آیت دے اندر اللہ دی وحدانیت دا اعلان کیتا گیا، اللہ لا الہ الا ہو الحی القیوم۔ اللہ پاک دیاں صفتیں اس آیت دے اندر موجود نے۔ اگر مہینیاں دی بات کیتی جائے، اللہ پاک نے جس دن اس کائنات کو پیدا فرمایا، خالق کائنات نے قرآن دے اندر اعلان فرما دیتا کہ سال دے مہینیاں دی تعداد 12 مقرر فرما دیتے، لیکن انہاں ساریاں مہینیاں دا سردار مہینہ اللہ پاک نے رمضان المبارک دا مہینہ بنا دیتا۔ دنہ دی باری آئے، اللہ پاک نے ایام دے اندروں جمعے دے دن نو فضیلت عطا فرما دیتے۔ اللہ پاک نے جمعے دا دن سارے دنہ دا سردار بنا دیتا۔ اللہ پاک نے مومن واسطے جمعے دا دن عید دا دن بنا دیتا۔ سارے ایام دے اندروں اللہ پاک نے جمعے دے دن نو فضیلت عطا فرما دیتے۔ اگر راتاں دی بات کیتی جائے، راتاں دے اندروں اللہ پاک نے قدر دی رات نو، لیلۃ القدر نو ساری راتاں دی سردار بنا دیتا، ساری راتاں تو فضیلت والی رات بنا دیتا۔ اگر کائنات دے اندر مخلوقات دا ذکر کیتا جائے، اگر کائنات دیاں مخلوقات دی گنتی کیتی جائے، اللہ پاک نے انسان نو اشرف المخلوقات بنا دیتا۔ اللہ پاک نے سارے کائنات دیاں مخلوقات دی سرداری انسان نو عطا کر دیتے۔ اگر انساناں دی بات کیتی جائے، انساناں دے اندروں اللہ پاک نے نبیاں نو فضیلت عطا فرما دیتے۔ کائنات دے اندر جتنے بھی لوگ پیدا کیتے گئے نے، کائنات دے اندر جتنے بھی انساناں نو پیدا کیتا گیا ہے، انہاں دے اندروں سب تو فضیلت والے اللہ دے نبی ہویا کر دینے۔ اگر نبیاں دی بات کیتی جائے، نبیاں دے اندروں میرے محبوب پیغمبر آخر الزمان پیغمبر
پیغمبر خاتم النبیین پیغمبر دو جہاناں دے امام پوری کائنات دے نبیاں دے امام جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو انبیاء دے اندروں سرداری عطا فرما دیتے اگر شہراں دی بات کیتی جائے مکہ نو اللہ پاک نے شہراں دی سرداری عطا فرما دیتے اگر پانیاں دی بات کیتی جائے زمزم نو اللہ پاک نے پانیاں دی سرداری عطا کر دیتی گئی اگر فرشتیاں دی بات کیتی جائے جبرائیل امین نو کائنات دے سارے فرشتیاں دی سرداری عطا کر دیتی گئی اگر کائنات دے اندر مساجد دی بات کیتی جائے اللہ پاک نے بیت اللہ نو سب تو زیادہ فضیلت عطا فرما دیتے اگر امتاں دی بات کیتی جائے کائنات دے اندر امت محمد نو سرداری عطا کر دیتے اور اگر کتاباں دی بات کیتی جائے کتاباں دے اندروں قرآن پاک نو اللہ پاک نے سب تو زیادہ فضیلت بیان فرما دیتی ساریاں کتاباں دی سرداری عطا کر دیتی اور اگر قرآن دی بات کیتی جائے تے پورے قرآن دے اندروں اللہ پاک نے آیت الکرسی نو سرداری عطا کر دیتی اور ایسے واسطے سیدنا علی المرتضی دماد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حدیث بیان فرماندے نے محبوب پیغمبر نے اعلان فرمایا اعطیت آیت الکرسی آقا فرماندے نے اللہ پاک نے مینوں آیت الکرسی عطا فرمائی اللہ پاک نے آیت الکرسی دا نزول فرمایا من کنز تحت العرش لم یؤتیہا نبی قبل اللہ پاک نے اپنے عرش دے خزانیاں دے اندروں محبوب پیغمبر نو آیت الکرسی دا خزانہ عطا فرمایا جیڑا اس کو پہلے اللہ پاک نے کسے بھی نبی نو عطا نہیں فرمایا پہلا خزانہ آقا علیہ السلام نو اللہ پاک نے اپنے عرش دے خزانیاں دے اندروں آیت الکرسی محبوب پیغمبر نو عطا فرمائی حضرت ابو امامہ بہلی رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے در المنصور دے اندر روایت نقل ہے تفسیر در المنصور سورۃ البقرہ آیت الکرسی دی تفسیر دے اندر اس حدیث نو ذکر کیتا گیا امام ابو امامہ بہلی رضی اللہ تعالیٰ عنہ حدیث بیان فرماندے نے آقا علیہ السلام نے فرمایا اربع انزلن من کنز تحت العرش لم ينزل منه شيء غیرہن آقا فرماندے نے اللہ پاک نے چار خزانے اپنے عرش دے نیچے جڑے موجود نے انہاں دے اندروں مینوں عطا فرمائے اور جڑے پہلے کسے نبی نو عطا نہیں کیتے گئے آقا علیہ السلام کو جس وقت پوچھا اللہ دے پیغمبر وہ چار خزانے کیڑے نے تے محبوب پیغمبر فرمان لگے پہلے نمبر تے ام الکتاب سورۃ الفاتحہ اللہ پاک نے اپنے عرش دے خزانیاں دے اندروں مینوں عطا فرمائی اور دوسرے نمبر تے محبوب پیغمبر فرماندے نے وآیت الکرسی اللہ نے اپنے عرش دے خزانیاں دے اندروں آیت الکرسی مینوں عطا فرمائیے تیسرے نمبر تے وخواتم سورۃ البقرہ سورۃ البقرہ دیاں آخری آیتاں اللہ پاک نے اپنے عرش دے خزانے دے اندروں مینوں عطا فرمایا چوتھے نمبر تے آقا فرماندے نے وسورۃ الکوثر اللہ پاک نے سورۃ الکوثر مینوں اپنے عرش دے خزانیاں دے اندروں عطا فرمائیے 1.25 لاکھ دے قریب انبیاء کرام اس کائنات دے اندر محبوس کیتے گئے 1.25 لاکھ دے قریب اللہ پاک نے اس کائنات تے نبیاں نو محبوس فرمایا لیکن کسے نبی نو عرش دے خزانیاں دے اندروں یہ چار خزانے نہیں عطا فرمائے صرف محبوب پیغمبر نو اللہ پاک نے امت محمد نو عطا فرمائے نے جنہ دے اندروں پہلے نمبر تے سورۃ الفاتحہ الحمدللہ رب العالمین
الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ اللہ پاک نے سورۃ الفاتحہ امت محمد نو اپنے خزانیاں دے اندر عطا فرمائے۔ آیت الکرسی اللہ پاک نے امت محمد نو اپنے خزانیاں دے اندر عطا فرمائے۔ سورۃ البقرہ دیاں آخری آیتاں اللہ پاک نے اپنے خزانے دے اندر عطا فرمایا۔ سورۃ الکوثر اللہ پاک نے اپنے عرش دے خزانیاں دے اندر امت محمد نو عطا فرمائی۔ آقا علیہ الصلوۃ والسلام دے پیارے صحابے، آقا علیہ الصلوۃ والسلام دے چچا زاد بھائی حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ حدیث بیان فرما دینے کانا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اذا قرأ آخر سورۃ البقرہ، جس وقت آقا علیہ السلام سورۃ البقرہ دیاں آخری آیتاں تلاوت کریا کر دے، جس وقت آقا علیہ السلام سورۃ البقرہ دیاں آخری آیتاں پڑھیا کر دے، پھر آقا علیہ السلام دے بارے حضرت عبداللہ بن عباس فرمان دینے وآیت الکرسی ضاحکا وقال انہما من کنز الرحمن تحت العرش۔ حضرت عبداللہ بن عباس فرمان دینے محبوب پیغمبر آیت الکرسی دیاں تلاوت کر دے، سورۃ بقرہ دیاں آخری آیتاں تلاوت کر دے، محبوب پیغمبر مسکرا اٹھ دے، محبوب پیغمبر خوش ہو جان دے، اور آقا علیہ السلام فرمان دینے اللہ پاک نے سب تو خاص خزانیاں دے اندروں یہ آیتاں مینوں عطا فرمائیاں نے۔ ام المؤمنین سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا بیان فرما دیا نے ان رجلا اتى النبی صلی اللہ علیہ وسلم۔ آیت الکرسی دی فضیلت دے بارے اما جی عائشہ بیان فرما دیا نے آقا علیہ السلام دے کول ایک بندہ آیا اور آ کے محبوب پیغمبر نو کہن لگا فشکا الیہ، اپنیاں شکایتاں کرن لگا، محبوب پیغمبر دے سامنے شکوے کرن لگا اے اللہ دے پیغمبر جی گھر دے اندر بڑی بے برکتی ہے، اے اللہ دے پیغمبر جی جتنا بھی کما کے لے آنا پوری نہیں پیندے، اے اللہ دے پیغمبر جی اولاد میرے آنکھیں نہیں لگ دے، بیوی میری فرما بردار نہیں، میرے گھر دے اندر برکات موجود نہیں۔ سیدہ عائشہ ام المؤمنین فرما دیا نے فشکا الیہ انما فی بیتہ ممحوق البرکہ، اے اللہ دے پیغمبر جی میرے گھر دے اندر بیماریاں دا بھی زور ہے، اے اللہ دے پیغمبر جی میرے گھر دے افراد بھی بیمار نے، اے اللہ دے پیغمبر جی روزی بھی پوری نہیں پیندی، اے اللہ دے پیغمبر جی میں سارا دن محنت مزدوری کرنا، اے اللہ دے پیغمبر جی حلال کما کے لے ہونا، اے اللہ دے پیغمبر جی میرے گھر دے اندر زنا نہیں کیتا جاندا، اے اللہ دے پیغمبر جی میرے گھر دے اندر شراب نہیں پیتی جاندی، اے اللہ دے پیغمبر جی سود دا لین دین میں نہیں کردا، اے اللہ دے پیغمبر جی میں اللہ اور اس دے رسول دی نافرمانی نہیں کردا، لیکن میرے گھر دے اندر بے برکتیاں نے، میری اولاد میرے آنکھیں نہیں لگ دے، میری بیوی میری فرما بردار نہیں، اے اللہ دے پیغمبر جی گھر دے اندر صرف پریشانیاں ہی پریشانیاں نے، تے محبوب پیغمبر کی فرمان دینے اینا انت من آیت الکرسی، آقا فرمان دینے اے سوال کرن والیا، اے شکایتاں کرن والیا، اے شکوے کرن والیا، کیا تو اپنے گھر دے اندر آیت الکرسی دی تلاوت نہیں کردا؟ آقا نے ایکو بات پوچھی کہ کیا تو اپنے گھر دے اندر آیت الکرسی نہیں پڑھدا؟ آیت الکرسی نو پڑھنا چھڑ دیتا ہے؟ آقا علیہ السلام نے فرمایا انم اللہ فیہ البرکہ، جس گھر دے اندر آیت الکرسی پڑھی جاندی ہے اللہ پاک اس گھر دے اندر برکتاں نازل فرما دیندے نے، جس گھر دے اندر آیت الکرسی پڑھی جاندی ہے اللہ پاک اس گھر دے اندر اپنی رحمت کو نازل فرما دیندے نے۔ آئیے
حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ محبوب پیغمبر دا بڑا پیارا فرمان ذکر کر دینے، بڑا پیارا فرمان ہے جس دے کر دے اندر بیماری ہے وہ بندہ بھی محبوب پیغمبر دے اس فرمان نو اپنے پلڑے دے نال بن لے، جس دے کر دے اندر بے برکتی ہے اس بندے نو چاہیدا ہے کہ محبوب پیغمبر دے اس حدیث سے عمل کر لے۔ آئیے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دینے، آقا علیہ السلام دی حدیث نو ذکر فرما دینے قال رجل یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، حضرت عبداللہ بن مسعود فرما دینے ایک نوجوان میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر حاضر ہویا اور کہن لگا یا رسول اللہ، اے اللہ دے پیغمبر جی، اے اللہ دے رسول جی، علمنی شیئا، اے اللہ دے پیغمبر جی کوئی ایسی چیز سکھا دیو، کوئی ایسا کلمہ سکھا دیو ینفعنا اللہ بھی، جڑا اللہ پاک جس کلمے دے نال مینوں نفع پہنچا دے، ایسا کلمہ دس دیو جس کلمے نو میں پڑھ لوا اللہ پاک میرے گھر دے اندر برکات نو عطا فرما دے۔ اے اللہ دے پیغمبر جی کوئی ایسا کلمہ دس دیو جس کلمے دا ورد میں اپنے گھر دے اندر کرن والا بن جاوا، میرے گھر دے اندر اللہ پاک اپنی رحمتاں دا نزول فرما دین۔ آقا علیہ السلام کی فرما دینے میرے محبوب پیغمبر فرما دینے اقرأ آیت الکرسی، آقا فرما دینے سوال کرن والیا اپنے گھر دے اندر آیت الکرسی نو پڑھیا کر، اپنے گھر دے اندر آیت الکرسی دا ورد کریا کر، کیونکہ جس گھر دے اندر آیت الکرسی پڑھی جائے گی، جس گھر دے اندر آیت الکرسی دا ورد کیتا جائے گا، محبوب پیغمبر فرمان دینے انہو یحفظکا، پہلے نمبر تے اللہ پاک اس دے گھر دی حفاظت فرمان گے جس دے گھر دے اندر آیت الکرسی پڑھی جائے گی۔ پہلا فائدہ آیت الکرسی پڑھن دا، اللہ پاک اس گھر دی حفاظت فرمان گے، کیونکہ جس گھر دے اندر آیت الکرسی پڑھی جاندی ہے اللہ پاک اس گھر دی حفاظت واسطے اپنے فرشتیاں دا انتخاب فرما دیندے نے۔ آئیے پھر میرے محبوب پیغمبر نے فرمایا آقا فرما دینے وَذُرِّيَّتَكَ، جس گھر دے اندر آیت الکرسی پڑھی جائے اس دی اولاد دی اللہ پاک حفاظت فرمان گے، وَيَحْفُظُ دَارَكَ، جس گھر دے اندر آیت الکرسی پڑھی جائے اللہ پاک اس گھر دی حفاظت کر دینے، حَتَّى الدَّوْرُ يُرَاسُ حَوْلَ دَارِكَ، پہلے نمبر تے اللہ پاک حفاظت کر دینے، دوسرے نمبر تے او دے اولاد دی حفاظت کر دینے، تیسرے نمبر تے جس گھر دے اندر آیت الکرسی پڑھی جاندی ہے اس گھر دی حفاظت کیتی جاندی ہے۔ اور پھر آقا فرمان دینے ایتھوں تک کہ جس گھر دے اندر آیت الکرسی پڑھی جائے اس دے ارد گرد گھراں دی بھی اللہ پاک حفاظت فرمان دے۔ کتنی فضیلت ہے کہ جس جگہ تے آیت الکرسی پڑھی جائے اس جگہ تے اللہ اپنے فرشتیاں نو مامور فرما دیندے نے تاکہ اس جگہ دی حفاظت کیتی جائے۔ اگر گھر دے اندر آیت الکرسی پڑھی جائے اللہ پاک اس گھر دا فرشتیاں نو محافظ بنا دیندے نے۔ اگر جس گھر دے اندر آیت الکرسی نو پڑھیا جائے اللہ پاک اس گھر دی اولاد دی حفاظت کر دینے۔ جس دکان دے اندر آیت الکرسی نو پڑھیا جائے اللہ پاک اس دکان دی حفاظت کر دینے۔ جس مقام دے اندر آیت الکرسی نو پڑھیا جائے اس مقام دی اللہ پاک حفاظت کر دینے۔ جس کاروبار تے آیت الکرسی نو پڑھیا جائے اس کاروبار دی اللہ پاک حفاظت فرما دینے۔ جس تجارت تے آیت الکرسی نو پڑھیا جائے، جس کارخانے تے آیت الکرسی نو پڑھیا جائے، جس فیکٹری تے آیت الکرسی نو پڑھیا جائے اللہ پاک اس جگہ دی حفاظت فرما دینے۔ جس وقت بندہ اللہ دی طرف لوٹ آندا ہے اللہ دے حکم دی تعمیل کردا ہے اللہ پاک پھر اس بندے دا محافظ بن جاندا ہے، کیونکہ اللہ پاک نے
کائنات دی ہر چیز اپنے بندے واسطے پیدا فرمائی ہے، کائنات دی ہر شے اللہ پاک نے اپنے بندے واسطے بنائی ہے، اور صرف بندے نو اللہ پاک نے اپنے واسطے پیدا فرمایا۔ خطبے دے ابتدا دے اندر بھی میں شعر پڑھے نے کہ اللہ پاک دے اس فرمان دی ترجمانی بڑے پیارے انداز دے نال کیتی ہے۔ جانور پیدا کیتے تیری رضا واسطے، اللہ جانور پیدا کیتے تیری رضا واسطے، چاند سورج ستارے پیدا کیتے ضیا واسطے، سر سبز کھیتیاں پیدا کیتیاں تیری غذا واسطے، سر سبز کھیتیاں پیدا کیتیاں تیری غذا واسطے، سارا جگ بنایا اللہ تیرے لئی، پر تو بنایا گیا رب واسطے۔ اللہ پاک نے چاند سورج تے ستارے، اللہ پاک نے آسمان تے زمیناں، اللہ پاک نے ساریاں اپنے بندے واسطے نعمتاں پیدا فرمائیاں، اور اللہ دیاں انہاں نعمتاں دا بابا جی نے بڑا پیارا ترجمہ فرمایا، کیویں تاریاں دے اللہ نگینے جڑے نے، کیویں تاریاں دے اللہ نگینے جڑے نے، ویکھتے سہی کیویں آسمان کھڑے نے، کیویں تاریاں دے اللہ نگینے جڑے نے، ویکھتے سہی کیویں آسمان کھڑے نے، او تھما تھما نہ کوئی دتے تھلے پول نے، او تھما تھما نہ کوئی تھلے دتے پول نے، سارے اختیار میرے اللہ کول نے۔ اللہ پاک نے اتنا بڑا آسمان بنایا، اس آسمان دے نیچے کوئی پلر کوئی تھم تے کوئی پول نہیں دیتا، تھما تھما نہ کوئی دیتے پول تھلے نے، سارے اختیار میرے اللہ کول نے، پانی نو زمین تے کلار چھڑیا، بدلا وچوں کیویں پانی دا فوارا کڈیا، بندیا تو رب نالوں ناتا توڑیا، بندیا تو رب نالوں ناتا توڑیا، جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا۔ آج ساڈے گھراں دے اندر بے برکتیاں دی وجہ اے ہے، آج ساڈی اولاد دی نافرمانی دی وجہ اے ہے، آج ساڈے گھراں دے اندر بیماریاں دی وجہ اے ہے کہ اسی اللہ نالوں اپنا ناتا جوڑ توڑ لیا، اسی اللہ تو دور ہو گئے، اسی اللہ اور اس رسول دے احکامات تو دور ہو گئے، اسی مسجداں تو اپنا منہ پھیر لیا، اسی مسجداں تو دور ہو گئے، اسی نمازاں تو دور ہو گئے، اسی رب دے قرآن تو دور ہو گئے، اسی اللہ دے اذکار تو دور ہو گئے۔ آئیے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ وقت دے امیر المومنین نے مسجد نبوی دے اندر آئے، آقا علیہ السلام دے دور تو بعد مسجد نبوی دے اندر آندے نے، آکے حضرت عمر فاروق مسجد نبوی دے اندر بیٹھے ہوئے لوگاں دے کولوں چار سوال کر دینے۔ مسجد نبوی دے اندر جڑے لوگ موجود نے، حضرت عمر فاروق فرما دینے، ایوکم یخبرنی بی اعظم آیت فی القرآن، حضرت عمر فاروق فرما دینے، اے مسجد نبوی دے اندر بیٹھ کے عبادت کرنے والوں، اے مسجد دے اندر آ کے نماز ادا کرنے والوں، اے مسجد نبوی دے نال محبت کرنے والوں، حضرت عمر فاروق فرما دینے، تاڑے اندروں کون جاندا ہے کہ اللہ پاک نے سب تو عظمت والی آیت قرآن دے اندر کیڑی نازل فرمائی ہے؟ کیڑی آیت جڑی اللہ پاک نے عظمت والی عطا فرمائی ہے؟ حضرت عبداللہ بن مسعود فرمان دینے، صحابہ کرام خاموش نے، مسجد نبوی دے اندر جتنے بھی لوگ موجود نے سارے چپ کر کے بیٹھے نے، کسی نے جواب نہ دیتا۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ کھڑے ہوئے، فرمان لگے، اے امیر المومنین اگر اجازت دیو تاڑے سوال دا جواب میں دے دینا۔ حضرت عمر فاروق فرمان لگے، اے عبداللہ بن مسعود کیوں نہیں، ضرور میرے سوال دا جواب دیو۔ حضرت عبداللہ بن مسعود فرمان دینے، سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول
اعظم آیت فی القرآن اللہ لا الہ الا ہو۔ حضرت عبداللہ بن مسعود فرمان لگے اے امیر المومنین میں محبوب پیغمبر دی زبان نبوت دی اندروں آقا علیہ الصلوۃ والسلام دی زبان دی اندروں الفاظ سنے نے۔ میرے محبوب پیغمبر نے اعلان فرمایا کہ قرآن دے اندروں سب تو زیادہ عظمت والی جیڑی آیت اے آیت الکرسی ہے، سب تو زیادہ عظمت والی آیت آیت الکرسی ہے۔ اور حضرت ابو ہریرہ آخری حدیث کر بیان کر کے اپنی بات نو ختم کرنا چاہوں گا۔ معروف حدیث ہے، شاید پہلے بھی سنی ہوئے، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے صحیح بخاری دے اندر روایت نقل ہے۔ حضرت ابو ہریرہ فرماندے نے آقا علیہ الصلوۃ والسلام نے رمضان دے اندر آخری دنوں دے اندر آقا علیہ الصلوۃ والسلام نے صدقہ فطر تے میری ڈیوٹی لگا دیتی کہ صدقہ فطر جڑا اناج کٹھا ہویا ہے مسجد دے اندر کٹھا کیتا، اور محبوب پیغمبر نے فرمایا ابو ہریرہ تہاڈی ڈیوٹی ہے کہ تسی رات نو اس اناج دی رکھوالی کرنی ہے۔ حضرت ابو ہریرہ فرماندے نے رات میں اس اناج اس گلے دے قریب چارپائی تے لیٹے آرام کر رہے ہیں تے آقا علیہ الصلوۃ والسلام نے ڈیوٹی لگائی سی، آرام کر رہا تے ایک نوجوان آیا اور آ کے اس گلے نو چوری کرنا شروع کر دیتا۔ حضرت ابو ہریرہ فرماندے نے میں اس نو پکڑ لیا۔ جس وقت حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے انہاں نو پکڑ لیا، یہ منتاں ترلے کرنا شروع کر دیتے۔ حدیث کے اندر الفاظ ہے انی محتاج وعلی عیال ولی حاجت شدیدۃ، کہنے لگا کہ میں بڑا ضرورت مند ہاں، میری بیوی بچے بھوکے نے، میں محتاج ہاں، بڑی شدید ضرورت ہے۔ بہرحال مقصد یہ ہے کہ حضرت ابو ہریرہ نے اس نو جان دیتا۔ صبح سارا معاملہ رسول اللہ دے سامنے پیش کیتا۔ آقا علیہ الصلوۃ والسلام فرمان لگے انہو قد کذبک وسیعود، آقا فرماندے نے ابو ہریرہ جھوٹا بندہ ہے، کل نو پھر آئے گا۔ حضرت ابو ہریرہ فرماندے نے کہ اگلی رات کیونکہ محبوب پیغمبر دی بات ہے چور تے ہو نہیں سکتی، میں اسی طرح اپنی چارپائی تے لیٹ گیا کہ آنے والے نو پتہ لگے کہ سو گیا ہے۔ حضرت ابو ہریرہ فرماندے نے کہ میں لیٹ گیا چارپائی تے، اور جس طرح ہی آیا پھر میں انہوں دبوچ لیا، پھر پکڑ لیا، پھر وہی بات بڑا ضرورت مند ہے یہ ہے وہ۔ اگلے دن پھر آقا علیہ الصلوۃ والسلام دی خدمت دے اندر حاضر ہویا۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جھوٹا ہے لیکن دوبارہ آئے گا۔ تیسری رات پھر یہ ہوئی معاملہ پکڑ لیا تے صبح دے ٹائم مسجد نبوی دے اندر آقا علیہ الصلوۃ والسلام دے پیچھے نماز پڑھی تے نماز تو فارغ ہوئے۔ محبوب پیغمبر فرمان لگے ابو ہریرہ سلام تیرے رات والے آدمی دا کی بنیا؟ حضرت ابو ہریرہ فرمان لگے اے اللہ دے پیغمبر جی ضرور آیا اور آ کے مینوں دس گیا کہ جس جگہ تے انہاں کلمات نو پڑھیا جائے گا، آیت الکرسی پڑھی جائے گی، اللہ پاک اس دے ارد گرد اپنے فرشتے حفاظت واسطے لگا دیتے جان گے، لہذا رات نو سون لگا آیت الکرسی پڑھ لیا کرو۔ تو محبوب پیغمبر فرمان لگے، حضرت ابو ہریرہ فرمان دینے فقال النبی صلی اللہ علیہ وسلم اما انہو قد صدقک وہو کذوب، آقا فرمان دینے اون والا جھوٹا سے لیکن بات بڑی پیاری دس گیا۔ تو پھر آقا علیہ الصلوۃ والسلام فرمان دینے اے ابو ہریرہ پتہ ہے آن والا کون سے؟ حضرت ابو ہریرہ فرمان لگے نہیں اللہ دے پیغمبر جی میں نہیں جاننا کہ آن والا کون سے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ذاک الشیطان، آقا فرمان دے نے ابو ہریرہ اے شیطان سی جیڑا خود تے جھوٹا ہے لیکن بڑی پیاری بات دس گیا کہ جس جگہ تے جس گھر دے اندر جس جگہ تے آیت الکرسی نو پڑھیا جائے گا اللہ پاک اس دی ارد گرد اپنے فرشتیاں دی ڈیوٹی لگا دیندے نے تاکہ فرشتے اس دی حفاظت کر لگ جان۔ اور آئیے آج دے خطبے دا نچوڑ اے ہے کہ اگر اپنے گھراں دی حفاظت چاہندے ہو، اگر اپنی اولادیاں دی تابع داری فرما برداری چاہندے ہو، گھر دے اندروں پریشانیاں ختم کرنا چاہندے ہو تے پھر کثرت دے نال آیت الکرسی دا ورد کریا کرو۔
جیڑا بندہ جس طرح پچھلے جمعے دے خطبے دے اندر ہی بیان کر چکیا کہ جیڑا بندہ ہر فرض نماز تو بعد آیت الکرسی پڑھ دے اللہ پاک اس بندے دے اور او دے درمیان صرف موت دا فرق ہے، ادھروں موت آئے گی ادھروں اللہ پاک اس بندے نو جنت دے اندر داخل فرما دیں گے۔ پھر آقا علیہ السلام نے فرمایا جیڑا صبح دے وقت 3 دفعہ شام دے وقت 3 دفعہ آیت الکرسی پڑھ دے صبح تو شام تک اور شام تو صبح تک اللہ رب العالمین فرشتیاں دی ذمہ داری لگا دیندے نے کہ اس بندے دی حفاظت تے مامور کر دیتا جاندا ہے۔ اس واسطے باقی اذکار دے نال نال اس ذکر نو بھی اپنی زندگی دا حصہ بناؤ، آیت الکرسی نو کثرت دے نال پڑھیا کرو۔ دعا ہے اللہ رب العالمین عمل دی توفیق عطا فرمائے۔ واقول قولی ھذا استغفر اللہ لی ولکم۔